اللہ پاک سکو نبی او عطا فرمائے جڑا تمام انبیاء تے رسول دا سردار اللہ سکو نبی او عطا فرمائے اولین تے آخرین دے سردار میرے پاک پیغمبر دے آمر دے بعد کوئی نبی نہیں آمنا نہ کوئی چھوٹا نہ کوئی وڈا نہ کوئی وسطی دا نہ کوئی ملک دا نہ کائلے کیتے نہ گورے کیتے نہ عربے کیتے نہ اجمے کیتے میرے پاک پیغمبر آخری نبی ان قیامت دی صبح تک شریعت مصطفیٰ دا سورج جی میں چمکتا رسی جی میں آسمان تے سورج چمکتا کھڑے ہیں اللہ سے کو کتاب عطا فرمائیے تا کتاب بھی تمام کتاباں تو آلہ نبی عطا فرمائے تمام نبییں تو کتاب عطا فرمائیے تا تمام کتاباں تو اے وہ کتاب ہے تورات کتاب اللہ انجیل کتاب اللہ زبور کتاب اللہ اون وقت دے لوگیں تورات دے اندر تبدیلی کی تھی انجیل دے اندر کی تھی زبور دے اندر کی تھی اللہ پاک نے قرآن مقدس کو نازل فرمائے تو نال ایک چیلنج کر چھوڑیے توجہ ہے میری طرف دیکھ سو فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر و انا له لحافظون لوگوں قرآن پاک کو نازل بھی اصحاب کی تے اندھی حفاظت بھی اصحاب کرے سن دوجہ مقام تے فرمائے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لوگوں اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دی زندگی تمہارے واسطے بہترین نمونہ ہے یہ دنیا تے کماور تے کھاون واسطے نہیں سی ہے میرے یار ہیں دنیا تے آون دا مقصد ہے مقصد بھی قرآن پہ بیان کریں دے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ پاک فرمائے دن میں جنات انسان کو اپنی عبادت واسطے بنائے رب اور پیٹ کی میں پالوں ایک کاروبار کی میں کروں نظام زندگی کی میں چل سی اللہ دا قرآن دے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تجارتوں کر جی میں اللہ دے پاک پیغمبر تعلیم دیتی جہادوں کر جی میں اللہ دے پاک پیغمبر تعلیم دیتی نمازوں پڑھ جی میں اللہ دے پاک پیغمبر تعلیم دیتی جنازہ پڑھ جی میں اللہ دے پاک پیغمبر تعلیم دیتی جہاد ہوئے کر جی میں اللہ دے پاک پیغمبر تعلیم دیتی سیاست ہوئے کر جی میں اللہ دے پاک پیغمبر تعلیم دیتی تدریس ہوئے کر جی میں اللہ دے پاک پیغمبر تعلیم دیتی میرے یارا آج بھی اگر تو بدعات کو ودا پکڑے رسومات کو ودا پکڑے میرے یارا والا اپنی قسمت دے ماتم کر شریعت محمدیہ دے اندر مسائل جرے اللہ پاک نے بیان فرمائیں قرآن تے میرے مصطفیٰ دی سنت دے اندر ایمیں کھڑے چمک دیں جی میں آسمان تے سورج کھڑا چمک دیں والدین دے حکام قرآن پاک کو کھول بیوی دے حکام قرآن پاک کو کھول بیٹی دا مقام قرآن پاک کو کھول ابے دا مقام قرآن پاک کو کھول پڑوسی دا مقام قرآن پاک کو کھول میرے نبی دے یار صدیق دا شان قرآن پاک کو کھول فاروق دا شان قرآن پاک کو کھول غنی دا شان قرآن پاک کو کھول علی دا شان قرآن پاک کو کھول پیغمبر دے اہل بیت دے شان دیکھ رہی قرآن کو کھول تے پیغمبر دے یاریں دے تذکرہ دیکھ رہی قرآن کو کھول قرآن دے اندر مسائل میں کھڑا چمک دیں جی میں آسمان تے سورج کھڑا چمک دیں دماغ ٹھیک ہوئے اکھ ٹھیک ہوئے استاد محترم دل بھی ٹھیک ہوئے ترہ چیزاں بندے جا ٹھیک ہوئے دماغ ٹھیک ہوئے اکھ ٹھیک ہوئے تے دل ٹھیک ہوئے تے صحابہ تے اہل بیت دے تذکر قرآن جی میں کھڑا چمک دیں جی میں آسمان تے سورج میرے یارہ رسومات کو چھوڑ دیں چاند جوانن حضرت اما عائشہ صدیقہ کو لو پوچھتن اما اسا پیغمبر کو گھر دے باہر ڈٹھے تو سا پیغمبر کو گھر دے اندر ڈٹھے ذرا جلوت تے خلوت والی زندگی دے اندر بڑا فرق ہوندے محبوب تے گھریلو اخلاق تے سوا اما جی فرمیندے نے پوچھن والے سوال کرن والے کیا تہاڈے کولو اللہ دا قرآن کوئی نہیں اما قرآن موجود ہے فرمایا جڑا کچھ قرآن دے اندر ہے میرے محمد دا اخلاق ہے عقیدہ کمالے دی دھن تے نہیں بندا عقیدہ کے بڑے آدمی دے صلاح مشورے نال نہیں بندا عقیدہ زمین و آسمان دے کلاب رلا ڈیون نال نہیں بندا عقیدے واسطے اللہ نے ایک کتاب دیتی ہے قرآن مقدس میرے محمد الرسول اللہ دی شریعت قیامت دی صبح تک باقی رانی ہے اصول اللہ دے قرآن دے وچن طریقہ مصطفیٰ دی سنت دے اندر ادا کی میں کرنے یاران مصطفیٰ نے کر کے لکھا عقیدہ قرآن دے مطابق میرے پاک پیغمبر مغرب دے 3 رکعت نماز فرض پڑھیں اگر کوئی آکے میں محبت 4 پڑھدا ہوں دی کوئی نماز کوئی نہیں ہے 17 پڑھسوں میرے پاک پیغمبر نے صبح دے 2 فرض پڑھیں اگر کوئی آکے میں محبت 4 پڑھدا اور صاحب میں کیرا ظلم کیتے زیادتی کیتے پڑھے 2 فرض میں میرے یارا اے نماز تیرے منہ تے ماری ویسی تیرے واسطے نجات سبق نہیں بن سکتا عبادت ہوا ہے تیرے پاک پیغمبر نے کیتی ہے تے میرے مصطفیٰ دی مہر لگی کھڑی ہے
قیامت تک جو دین رہنے یہ اصول دی کتاب نال ہے، یہ ضابطہ حیات ہے. جرا مسئلہ دیکھنا ہی اصول اللہ دے قرآن دے اندر، تشریح آمنہ دے لال دے فرمان دے اندر، طریقہ کار یاران مصطفیٰ دے اندر. کیڑا مسئلہ ہے جرا قرآن دے اندر کہنی قسمت قوم شدی دی جری قرآن کو نظر انداز کی تھی کھڑی. تجارت مسئلہ دیکھنے نہیں قرآن کو دیکھ میرے یارا خیال کری سودی کاروبار نہ کری. قرآن دے وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا، اللہ پاک خرید و فروخت کو حلال کیتے، سود کو حرام کیتے. سود خور سودی کاروبار کرنے والا اللہ تے اللہ دے رسول دے نال اعلان جنگ کیتی کرے. خیال کری اپنی طاقت تے قوت دا مظاہرہ کریں جویں کہیں دے بندے نہ بھنی غریب چپ کر ویسی 1 فٹ تے 2 فٹ زمین بلا گن سے. لیکن خیال کری اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑے آدمی ظلم تے زیادتی نال کہیں دی 1 گٹھ زمین فلائیے اللہ پاک سخت تبر رکھ کے زمین تے سر تے رکھ رہے سن تے کھڑا رہے ہن حساب دے. اے خیال کری میرے یارا قیامت دا منکر ہمیشہ ہمیشہ کیتے ماریا گئے اگر زبان نال اقرار کرے نہیں قیامت قائم تھی نیت ول میرے یارا عقل مند بندہ ہوئے جرا امتحان آور تو پہلے امتحان دی تیاری کریں دے. جو کوئی بندہ آکے میں پڑھدا نہیں بس میں کو ڈاکٹری دی ڈگری مل ویسی کو مل ویسی ڈاکٹری دی ایسی چو بن ویسی ڈی ایس پی لگ ویسی جاجی لگ ویسی. ہائے قرآن پہ آدھے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جرا جوان اپنے رب دی ملاقات کو لو ڈر گئے ہن اللہ کو منہ کیا رکھے سا گناہ کر سکتا ہے رک گئے ظلم کر سکتا ہے رک گئے زیادتی کر سکتا ہے رک گئے لوگ مندے کڑے کڑے دن تو ہی ودا دے. اللہ پاک نے اللہ دے پاک پیغمبر نے فرمائے جڑا بندہ حق تے ہون جے میں جھگڑے کو لو پوچھتے ہٹ ونجے قیامت والی روار میں محمد دا جنت دا زامنہ محمدی بڑھوں محمدی اللہ وارثت نہیں میں طریقہ یہودی دا پسند ہے رسمہ ہندی میں دا پسند ہے تعریفہ عیسائی دا کریں دے قیامت نورادی حتو محبوب دے جہاں میں کوسا نصیب تھی سی این خیال استو محال استو جنوب. اگر چاندی دنیا آخرت اندر کامیاب رہا اللہ دے پاک پیغمبر دے طریقہ کار کو اپنا اللہ دے پاک قرآن پہ فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جڑا آدمی اپنے رب دی ملاقات کو لو ڈر گئے وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ اپنے نفس کو خواہشات کو لو روک دیتے سی یار میں رب کو منہ کیا دکھے سا. اللہ پاک فرمائے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اے جنت تو بندے دا ٹھکانہ ہے. نہ قوم کو دے دے نہ رنگ کو دے دے نہ کنبے کو دے دے نہ قبیلے کو دے دے نہ کالے کو دے دے نہ گورے کو دے دے نہ عربی کو دے دے نہ عجمی کو دے دے. اللہ دا قرآن اعلان کھڑا کر دے ان اکرمکم عند اللہ اتقاکم. اودے نال سودے کر ذمہ دار نال یاری لئی ممبر ایم پی ایم این نال تعلقات جوڑے نہیں سیاسی بندے نال گٹھ جوڑ کیتے ہی گزارا کرنی ذرا اودے نال ہی تعلق جوڑے جرا ساری رات تک سڑیندا رہ گئے آ مڈوا بس کر 60 سال گزار دی تے 50 سال گزاری 100 سال گزارے ہن بس کر آ اللہ ہن جو آمد دامانی کالا ہے نام اعمال سیاہ کی تکھڑا. اللہ پاک فرمائے ہیں یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا بول خانی تے آمن والا میرے یارا آئیں تے دین دی گل سن کے ون اللہ دا قرآن اعلان پیا کریں دے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا ایمان والے صدق کے دل دے نال توبہ کرن تہاڈا کم ہے. رحمان رحیم اعلان کھڑا کریں دے 100 سال دے سرے گناہ معاف نہ کرے سا گناہ معاف کر کے تہاڈا نام اعمال دے اندر نیکیاں لکھ چھوڑے سا. ایک صحابی عرض کیتے یا رسول اللہ قیامت میں میری سفارش کرے سو آپ نے فرمایا ضرور کرے چاہیے یہ صرف یہ گال تے فخر کر محبوب دا امتی ہی میں یا سارے پلے کوئی چیز کہیں سارے کو ہکو اساسہ ہے ہکو توشہ ہے کہ ساری نسبت عظیم ذات نال ہے. سونا میری سفارش کرے سو آپ نے فرمایا ضرور کرے سا. آقا تو کو کتنا تلاش کراں آدم تو گھن کے عیسیٰ تک نبی حسن انہیں جا امتا حسن آپ نے فرمایا میرے امتیا میں کو حوض میں کو پل صراط تے تلاش کری میں پل صراط تے کھڑا ہوا سا. یا رسول اللہ تو کو پل صراط تے بھی نہ پاؤں آپ نے فرمایا میزان تے لگاویں جتا اعمال دا وزن تھیندا پیو سی موت امت کی تے دعائیں کھڑا منگدا ہوا سا. آقا اگر تو کو اتھا بھی نہ پاؤں والا آپ نے فرمایا حوض کوثر تے لگاویں اپنے ہتھے جام کوثر پہ لے سا. بس میں گل کو ختم کراں حضرت بیان فرمیشن موت دی تیاری کروں موت دی تیاری کی تے دو چیزیں ضروری ہیں عقیدہ ہوئے قرآن دے مطابق تے عمل ہوئے میرے مصطفیٰ دی سنت.
ہاتھ کھڑا کرو میں نال یہ چاہتے عمل کرو دو چیزاں لازم پیسے عقیدہ قرآن دے مطابق عمل میرے مصطفیٰ دی سنت دے مطابق دعا ہے اللہ پاک تمہاری میری حاضری کو منظور و مقبول فرماون حضرت قاری محمد عمر صاحب کو شفا کاملہ عطا فرماون